ہور دسو گھر ذرا۔ آہو، جلدی آ۔ رکشہ کدھر کھلاریا دا؟ اوہ اک ہور تریا دا یار، اوہ ہی۔ ہالے اک ہور تریا دا ای، اوہ ویکھ میاں۔ ایہہ وی نکل جاندے سدھے۔ الرحمن الرحیم، السلام علیکم۔ امید کرنا میرے سب بھین بھائی دیکھن والے خوش تے آباد ہون گے۔ اللہ پاک تہانوں آباد اور شاد رکھے، جتھے جتھے وی دنیا دے وسدے پئے ہو۔ اج بچیاں نوں چھٹی ہے، جمعہ، میں کہنا ہفتہ اتوار چھٹی دا اعلان کیتا سی۔ اج جمعے دی چھٹی کرتی ہے، پتہ نہیں کی گل، کی وجہ جمعے دی چھٹی وی ہو گئی ہے۔ عاصمہ آ گئی ہے توں؟ عاصمہ گئی سی کسے دے گھر کم واسطے۔ تے کر رہی ہے کم، مکا رہیا نا؟ ہاں جی، میں کم مکا کے آئی ہاں۔ میرا وی پیا آ، کر لواں۔ تے میں مشین لا کے کپڑے ویسے دھو کے کڈھ گئی سی۔ ایہہ کہ میرے کپڑے ہے نا نچوڑن والے نیں، برتن دھو گئی سی۔ آہو۔ اوہ میری صفائی وغیرہ کرن والی۔ چلو ہو گئی۔ میں لگا سی رکشہ کھلان، میں زیمل کہنا میں رکشہ کھلائیے، اوہ چلو آ گئی توں۔ چلو ٹھیک ہے، زیمل میرے نال کڈھائیں باہر رکشہ گلی چوں۔ چلو۔ ایتھے گلی چ واریا ہوندا رکشہ تے میں اوہنوں کہن لگا، میں میرے نال کڈھا دے باہر۔ تے چلو ٹھیک ہے، کڈھا میں، اج چھٹی ہے نا ایہناں نوں، اگے سکولے پہنچے، میں اگے کڈھ کڈھ لینا میں کھچ کھلو کے۔ تے کیا؟ میں وی بس اسے طرح ہی آں، بیمار۔ جیہڑا کوئی ٹینشن میری، جیہڑا کوئی سندا ہے نا، آہو۔ ایہہ سارے پریشان ہوندے آ بھئی ایہہ تے بڑی وڈی تینوں کوئی بیماری ہے۔ آہ، سکون نہیں ہون ڈیا نا، کوئی بڑا کچھ نہیں ہون ڈیا۔ تے فیر مینوں توں دس، مینوں کوئی دسدا بھئی توں کس طرح، کس طرح کی کچھ کرنی آ، مینوں ایہہ وی دس۔ اس طرح پریشان آ لوک۔ تے میں اکھیا اپنی توں الٹراساؤنڈ کرا، کوئی سمجھ آئے، کوئی اگے وی کرائیاں نیں الٹراساؤنڈ، کرا کے ویکھیا، سمجھ نہیں آن ڈئی کوئی، کنا کچھ کر کے دیکھیا۔ میں آکھیا منہ تیرا، چہرہ تیرا کی ہویا ہے؟ چہرہ ایہدی وجہ توں ہی خراب ہو گیا، فیر تاں ہی تے کمزور، صحت نہیں آندی پئی تے میں تے چلو ٹھیک ہے نا، ایہدا فیر اک واری میں ایہنوں لے کے جانا کہ بس نکل، اج وی نکل کرنا پیا، اپنی اکھ دا نہیں ہلدا۔ کدے کی بندہ اپنے ہول ہی گھر دے فاہ نہیں مکدے، گھر دیاں گلاں نہیں مکدیاں، کدے ایہہ نہیں، کدے اوہ نہیں۔ تے بس اس طرح ہی ہے۔ ایہہ میں شوز نہ پا لاں کراں، میں شوز ہن پاواں کراں، جتی میں پائی پا لیا کرو نا۔ ہاں، جتی چنگی نہیں لگدی، شوز پے دے وی ہے۔ اوہ میں کڈھ کے رکھے دے، کتھے نیں بھلا اوہ؟ اوہ فیر اوتھے ہی ہے شاید۔ اوہ میں کڈھے دے۔ ہاں جی۔ ہاں، اوہ ہی لگدا ہے۔ تینوں کی ہویا؟ ایہہ کچھ ہے ہن رونا تاں۔ لو جی، بچیاں نوں چھٹیاں ہوئے، کدے روندے آندے، کدے ہسدے آندے نیں۔ ایہہ لے کے آئی ہے کھلونے باہر، باہر لے کے گئی دی کھیڈن واسطے، ہیں؟ آ فرحان لے کے گئی۔ اچھا، اچھا، ٹھیک ہے۔ کدھر رکھنا تے اندر شاپر چ رکھو فیر۔ ایہہ اوپرے میں کہندی آں کڈھاں تے مینوں لے کے جاؤ اج ہی، بھاویں نال لے کے جاؤ، میں جانا اپنے الٹراساؤنڈ کران۔ چلو ٹھیک ہے فیر۔ اج وی تارے مینوں ملن اس طرح۔ پر اک چٹھی ضرور۔ توں اوہنوں دس تا؟ ٹائم ہو رہیا پتہ نہیں۔ بھین بھائیو، اپنا نا جس طرح تہانوں پتہ کہ میں صبح ناشتہ وغیرہ کیتا ہے اور باہر نکلیا میں، تے اج میرا موڈ بن گیا اک گیس کٹ لوانی ہے رکشے نوں۔ کافی دناں the mood بنیا ہویا سی تے اج اچانک ہی میں کہیا چل یار لاہور دا چکر لا کے آواں۔ اوہ نا آٹو رکشے نوں تے اگر LPG چلانا ہووے تے اوہ ساڈے ایتھوں نہیں ملدے، اوہ لاہوروں ہی ملنا۔ جتھوں رکشہ لیا سی نا، اوہی مارکیٹ چوں مینوں نا اوہ ملنا ہیگا سی۔ تے اوہ لاہور میں لین آیا تے نالے لاہور ساڈے اک دوست ہیگا عمر بھائی، یوٹیوب تے ایہہ ساڈے نال جانن والے ہیگے نیں تے اوہناں نوں نالے ملنا سی میں۔ تے اوہناں نوں بلایا پہلے تے اوہناں نوں میں ملنے آں، ملاقات ہو رہی ہے ساڈی، مل گئے نیں ویسے، فون تے رابطہ سی ساڈا۔ تے باقی اس توں بعد ایہہ جا کے نا ریڈنگ روڈ تے کھڑا، ریڈنگ روڈ تے جا کے یا مکرور روڈ توں ویکھو کتھوں ملدی ہے تے اوتھے جا کے کٹ لینے آں۔ تے عمر بھائی نال تہانوں بلانے آں۔ میں تے ایسے شور شرابہ بہت زیادہ تے گل نہیں ہو رہی، کی بندہ گل کر سکدا، شور شرابہ بہت زیادہ۔ ہور عمر بھائی، ایہہ ساڈے عمر بھائی نیں۔ ہور؟ کی حال ہے جی؟ شور، مائک میرے کول کوئی نہیں ہیگا، بس شور شرابے نال ولاگ بنانا پیندا۔ چلو بس ایتھے شور کافی ہے۔ ہاں جی، ہاں جی۔ ہور سب ٹھیک ٹھاک؟ ہاں بس ٹھیک، اللہ دا شکر ہے۔ جی، ماشاءاللہ۔ تے ٹھیک نہیں ہیگے، کہندے میں بیمار ای تھوڑے دناں توں، بس میں ای فون کیتا، کہندے جو میں آیا نا، اس طرح جے اگر ایہناں کول میں جاندا تاں فیر کافی دور مینوں پینا سی، میں واپسی وی جانا ہیگا، آیا ای گھروں لیٹ ہیگا میں۔ تے اوہ مینوں کہن لگا بئی چلو جتھے تسی کھلوتے ہو مینوں دسو، اوتھے میں آ جانا۔ تے میرے کول ایتھے پہنچے ہن، بہت شکریہ، مہربانی عمر بھائی تہاڈی۔ نہیں نہیں، کوئی مسئلہ نہیں سر۔ تے ساڈے کول کدے لائیو چکر، آیو کدے۔ ضرور میں لاواں گا چکر، مینوں بڑا شوق ہیگا وے آ کے نا میں ذرا وزٹ کر کے جاواں گا۔ ہاں جی، ہاں جی۔ ہاں جی، اوتھے سارا نا تہانوں پتہ شہر دے وچ اینا زیادہ اوہ نہیں ہوندا سکون۔ ہاں جی، ہاں جی۔ مینوں بڑا شوق ہیگا ذرا اس سائیڈ تے آواں، ہاں جی۔ فیر انشاءاللہ ضرور ملاقات ہوئے گی۔ ہاں جی، ہاں جی، انشاءاللہ۔ ہاں جی، انشاءاللہ۔ ضرور، ضرور۔ تے مینوں اک تاں فون تے مینوں کہن ڈئے کہ یار پنڈ ویکھنا، میں چلو جی آ جاؤ۔ تے چلو ایتھے مل گئے آں، ہن دعوت دے دتی ہے عمر بھائی۔ چلو وقت وی اس طرح آ گیا، ٹائم دی گل ہے، ٹائم کڈھن دی گل ہیگی ہے۔ تے چلو آن گے، اوہناں نوں دساں گے کہ اپنا پنڈاں دا علاقہ جیہڑا کوئی بارڈر ایریا ولوں پچھدے پئے ہن۔ تے چلو آن گے، گھماں پھراں گے۔ شور شرابہ بہت زیادہ ہے، گل نہیں کیتی جا سکدی۔ جو میں مائک لینا سی، مائک وی لے کے، مائک والا لیندے آں تے فیر بھائی ولاگ بندہ بنا سکدا ہے۔ تے عمر بھائی نے کوئی نالے لیاندا کوئی نا، ایہہ گھر جا کے تہانوں دساں گے۔ ایہہ تحفہ سانوں آیا سی کہ پاسوں تے عمر بھائی دے ہتھ آیا تے ہن گھر جا کے تفصیل پوری ویکھاں گے، دساں کی تحفہ ہیگا، کی نہیں ہیگا، گھر جا کے ویکھاں گے یار۔ ایہہ گزرے کم شم دا سناؤ۔ کم شم بس اج کل ماٹھے ای نیں ذرا، حالات تہانوں پتہ ہے ہوئے ہوئے نیں۔ ہاں جی۔ آن لائن ای میں وی کر رہیا واں کم۔ اچھا۔ نا، ہاں جی، بالکل۔ اچھا، آن لائن کر لیندے؟ ہاں جی، کپڑے شپڑے دا نال اسی پیزے دا وی سٹارٹ کیتا ہویا ہے۔ اچھا، اچھا، اچھا۔ اس طرح نا، ہاں جی۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ پہلے میں جاب کر رہیا سی، اچھا۔ ذرا حالات ہوئے ہوئے سی پچھلے دناں اینا۔ ہاں جی۔ تے فی الحال آن لائن ای چل رہیا، لیکن بس حالات ٹائٹ ای نیں اج کل۔ ہاں جی، ٹائٹ ای نیں اج کل، حالات واقعی نیں۔ جی، جی۔ حالات واقعی اس طرح ہر ویلے بنے نے۔ تے چلو ٹھیک ہے، میں بولن چ وی تھوڑا نا پرابلم ہوندی پئی ہے، تے چلو باقی تفصیل گھر جا کے کراں گے۔ اچانک ای لاہور مینوں آنا پیا۔ جس طرح کہ تہانوں تھوڑا سین تسی ویکھیا کہ میں لاہور گیا ہویا ہاں، اوتھوں گیس کٹ لے کے آیا میں رکشے نوں لاؤن واسطے۔ CNG رکشہ ہوندا، CNG ساڈے ایتھے ملدی نہیں ہیگی، CNG ساڈے چلدی نہیں، تے فیر اوہ جیہڑا نا LPG gas جیہڑی ہے نا، اوہدی کٹ لانی ہے، کیونکہ پٹرول بہت زیادہ خرچ ہوندا پیا، زیادہ سارے گوجرانوالہ، سیالکوٹ، اگے پچھے جتھے وی کوئی رکشہ، میں رکشہ لیا نا بندہ آٹو، جتھے وی چلدا پیا، گیس چلدا پیا، کیونکہ CNG ہے گیس تے۔ تے ساڈے علاقے CNG ہے کوئی نہیں ملدی کوئی، ایہنوں LPG کٹ لانی ہے۔ پٹرول دا خرچہ بہت زیادہ، پٹرول دے سواری اینا کرایہ نہیں بھردی جنا پٹرول لگ جاندا، کیونکہ انجن اجے وڈا لگا ہے تے پیسے سواری بھردی ہے چھوٹے رکشے دے۔ تے گیس لان نال جیہڑا نا اوہ ٹھیک ہو جائے گا نظام جیہڑا نا، پٹرول نالوں ایہدی ایوریج ودھ جائے گی زیادہ۔ اوہ تاں لے کے آیا۔ تے نالے نا ساڈی اک سسٹر ہیگی نا، اوہناں نے کوئی تحفہ جیہا دتا سی سانوں، بھیجیا سی۔ اوہ لاہور دے رہن والے تے آپ باہر ہوندے نیں۔ تے لاہور فیر اوہنے اپنے بھائی نوں کہہ کے کہ مصطفیٰ نوں نا اوہ دے دیو۔ تے میں گیا، فیر میں فون تے رابطہ کیتا اوہناں نے بھائی نال، دسیا ہویا مینوں فون تے اوہ باجی نے وی۔ تے فیر میں اوہناں بھائی نال رابطہ کیتا، بھائی دے نال اوہ ملے نیں مینوں، تے نالے اوہ کوئی عمرہ کر کے آئے رہے سی، اوہ کوئی تبرک وغیرہ لیاندے رہے سی، اوہ دتا سانوں، تہانوں دسنا شیئر کرنے آں، میں لے گیا۔ تے نالے ہور کوئی دسنا کپڑے وغیرہ سی۔ تے تہانوں دسنا سی نا، اوہ فیر میں اوہنوں فون تے بلایا تے اوہ بھائی اوہناں نے نا اوہ مینوں دے گیا آ کے نا، جتھے میں کھڑا ہیگا سی نا سامان۔ نالے میں سبزی لے کے آیا تے آلو میتھری لیاندی او۔ تے آلو میتھری بنا لئی آ۔ ہاں جی۔ لو جی، تہانوں دسدیاں دسدیاں نا مینوں فیر سنیہا آ گیا کہ جناب دو سواریاں لے کے، اوتھے میں لے کے جانا تے اوہ چھڈ کے نا میں اوتھے اوہناں کول بہہ رہیا اوتھے، تے اوہ شام پا رہی ہے ہن، تے اندر آ گئے کمرے چ، باہر نھیرا جیہا ہو گیا۔ تے اس طرح ساڈے کم نیں، کی بندہ کرے؟ اس بعد سارا دن انج گڈی، رکشہ کھلوتا رہوے، کھلوتا رہوے، بھاویں سواری نہ آوے۔ تے ہو سکدا کئی واری ایسا ہوندا ہے، میں ولاگ بناؤن لگا تے ہو سکدا اودھروں آوازاں پینیاں شروع ہو جان باہروں کہ اسیں یار رکشہ کھلوتا تے اسیں جانا ہے اس تک۔ تے ایہہ ہوائی رزق آ، ہوائی روزی آ، اللہ پاک دین والا ہوندا۔ پتہ نہیں دساں بھین بھائیاں نوں، ہیں، ایہہ دسن تے گل پتہ کی ہے، گل کوئی بھاویں کوئی 1 روپے دی وی ہوئے چیز، بھاویں ہوئے ساڈے واسطے جے تحفہ آیا ہوندا نا، تے بندے نوں بڑی خوشی ہوندی ہے۔ تے خوشی دی نا اوہ بھین بھائیاں نال شیئر کرنے آں اسیں، بھاویں رکشہ لئی تے بھاویں کوئی سوٹ کوئی یا کوئی کپڑا، کوئی جتی آ لئی آسمان لئی، تے بڑی خوشی ہوندی ہے۔ تے خوشی والی گل ہے۔ تے اس وجہ نال بھین بھائیاں نوں دسنا، کرنا ہوندا ہے۔ ساڈی فیملی یوٹیوب فیملی ہے۔ ایہہ کہ کھجوراں وی ہے سی، تے ایہہ کھجوراں بچیاں نے پہلے دیکھ لئیاں سی، تے فیر اوہناں نے بچیاں نے کھا لئیاں، میں اک اک بچیاں نوں دے دتیاں۔ اچھا، اوہ ویکھ لئیاں تے فیر کہندے دیو سانوں دوبارہ۔ ہاں، دو تے اوہ میں دے دتیاں نیں، تے پانی اجے پیا آ۔ اچھا۔ ہاں جی۔ تے اوہ پانی روح افزا زمزم دا پچھے پیا آ۔ ہاں جی، اوہ وی سارے جنے تھوڑا تھوڑا نا۔ ایہہ کی اپنا آ جی، ایہہ آسما۔ سوٹ ہے، ہاں جی۔ آسمہ سوٹ آ جی، ایہہ باجی نے بھیجیا، لگدا کوئی چنگا ای لگدا پیا۔ ہاں جی، ماشاءاللہ بہت پیارا سوٹ اے، دیکھن نوں ای لگ رہیا۔ ایہہ بازو اے، قمیض دا اگلا حصہ اے، ایہہ پچھلا، ایہہ شلوار۔ اچھا، شلوار تے ایہہ ڈیزائن اے۔ ہاں جی۔ ایہہ بازو والے۔ ایہہ بازو اے، بازو۔ اچھا، ایہہ بازو والا ڈیزائن تے اوہ قمیض اے، قمیض دکھاؤ۔ ایہہ تے بازو۔ صحیح ہو گیا۔ بازوآں the design اے، ہاں جی۔ ٹھیک ہو گیا۔ کپڑا وی چنگا ای آ، اوہ کپڑا ای کر۔ ہاں جی، صحیح اے، کپڑا وی پیارا اے۔ ایہہ ہُڈ اے کمیل دی۔ ہاں۔ صحیح اے وی جیکٹ ماشاءاللہ سوہنی اے، نگھی اے۔ ٹھیک ہو گیا، جیکٹ موٹی اے، ہیں، نگھی والی۔ ایہہ موٹی اے کہ صحیح ہن پاؤن والی اے سردیاں چ۔ تے ایہہ ضامن دی اے۔ ہاں، نویں نویں نیں ضامن میرا، ہیں؟ نیو نیو اے نا؟ ہاں جی، نیو ای اے، اچھے آ ویسے۔ صحیح اے کہ بچیاں دے پاؤن والے۔ ہاں، نیو ہیگے نیں، کوئی پرانا نئیں وچ ہویا۔ اوہناں نے باہر پانے ہوندے نیں۔ ہاں جی۔ باہر وی چیز وی چنگی اے، موٹی۔ ایہہ ہیگا غفران دا۔ غفران دا وی صحیح اے کوٹ، نگھا۔ ایہہ باہواں اوہدے پوریاں ہوندیاں، لمیاں تے نئیں باہواں کدے اوہدی؟ کوئی گل نئیں، ایہہ کہ لمیاں وی تے ہے، تھوڑا وڈا وی ہوئے گا، چنگا وڈا ای اے، اچے اچے ہون تے فیر بچیاں دے کپڑے زیادہ اچے ہو جاندے نیں۔ ٹھیک ہو گیا۔ ننگے ہوندے نیں۔ تے میں کہندا کمیل دا سو جے آ جاندا تے۔ میں غفران دے وی تے پانا نا، ساریاں دا اپنا اپنا تے ہے نا۔ ایہہ نکراں شرٹاں نیں۔ اچھا۔ ہاں جی۔ ایہہ گرمیاں والا؟ گرمیاں والے، ہاں جی، ہاف بازو والیاں شرٹاں۔ کوئی نئیں، آپے گرمیاں چ ای پان گے بچے۔ ہاں، غفران دے آ جان گیاں، کمیل دے آ جان گیاں۔ ٹھیک ہو گیا۔ ہاں، حرم پئی پہلے بولدی پئی سی، "ماما جی، میرا کوٹ کدھر اے؟" میں کہیا، "تینوں وی لیا دواں گی، تیرا وی ہے کوٹ۔" اچھا۔ ہاں جی۔ ایہہ تناں نے پورا تاں کہندے، "میرا کدھر اے؟" ہاں، میرا کدھر اے؟ میرا وی لے کے آئے نیں پاپا۔ میں کہیا، "پاپا تیرے؟" "ہاں جی، تیرا وی لے کے آئے نیں۔" میں اوہنوں نا ایسے طرح ای وچاری ویکھ کے بھائیاں دے تے چل گئی اے۔ ہاں۔ تے میں اوہ لگی سی رون، میں کہیا، "نئیں، رونا نئیں، تیرا وی ہے، میں تیرا وی لے کے آئی آں نواں۔" ہاں، چلو کوئی نہ، لے آواں گے، جے ہے ہن تے ہور لے آواں گے۔ ہاں جی، ہور لے آواں گے، وی اللہ۔ ٹھیک ہو۔ صحیح اے ضامن کمیل؟ ہاں جی۔ ہاں، ٹھیک اے؟ ہاں جی۔ اچھا۔ ہاں، سوچی پیا، گھولی جا رہیا ہن، اوہ شرٹاں ویکھدا پیا، بنین شرٹاں ویکھاں پیا کی حساب دا۔ شرٹاں ویکھدا پیا، پسند کردا پیا، کیہڑی میری آئے، کیہڑی میری آئے گی، میں پا لاں گا۔ آہو۔ پر سویٹر اوہناں نوں تہہ تہہ لاؤ، جے نکے آ گئے نا، نکیاں نے ایتھے کھلارا پانا اوہناں نے، کوئی کسے نوں چک کے لین گے، کسے پاسوں چک کے لینی۔ آہو، بچیاں نے وی افرا تفری پا دینی اے، میری شرٹ اے، میری شرٹ اے۔ آہو۔ ایہہ میری جیکٹ اے، بچیاں نے ایسے طرح ای کرنا اے۔ آہو۔